بسم اللہ الرحمن الرحیم۔ انتظار دیاں کڑیاں ختم ہوئیاں، ہن دعوت خطاب دینا بھائی محمد عارف تبسم بن محمد اسلم برک صاحب دے بھلائے ہوئے مہمان میری مراد خطیب ابن خطیب وادی شری بیان محبوب عوام نوجوانہ دے دلاں دی دھڑکن شہزادہ اہل حدیث ستارہ اہل حدیث میری مراد پروفیسر حضرت مولانا عدیل احمد گرجاکی صاحب آف وزیر آباد او آن اور مخصوص انداز دے نال خطاب فرمان محترم جناب پروفیسر عدیل احمد گرجاکی صاحب آف وزیر آباد بیداری دا ذرا ثبوت دیو۔ نعرے تکبیر، سارے مل کے بول لو نعرے تکبیر۔ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت مولانا عدیل احمد گرجاکی صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة
لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ جڑے مسلمان نے انہاں نو درود پڑھنا چاہیے. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آپ علیہ السلام دی سیرت دا جلسہ ہے اور آپ علیہ السلام دا نام بار بار لیا جائے گا. جیڑا میرے پیغمبر علیہ السلام دا نام سن کے درود نہیں پڑھدا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وہ بخیل انسان ہے. ایک روایت آپ نے فرمایا او ذلیل تے رسوا ہو جائے جیڑا میرا نام سن کے درود نہیں پڑھتا. اور ایک حدیث آپ علیہ السلام نے فرمایا او لعنتی ہے جیڑا میرا نام سن کے درود نہیں پڑھتا. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ مینو اور توانو کثرت نال مسنون درود پڑھن دی توفیق عطا فرمائے. سیرت النبی دا عنوان بڑا وسیع ہے. آج دے اس پروگرام دے اندر میں تواڈے سامنے نبی علیہ السلام دی سیرت دا او پہلو بیان کرنا چاہنا کہ جدی آج سانو ساریانو بہت زیادہ ضرورت ہے. ویسے تے میرے پیغمبر علیہ السلام دی ساری سیرت دی ہی مسلمانہ نو ضرورت ہے، لیکن آج دے ان حالات دے اندر ساڑی نوجوان نسل دا جو معاملہ بگڑ چکے ہے، اس اعتبار نال اس پہلو دی بڑی ضرورت ہے جیڑا پہلو میں سیرت النبی دا تواڈے سامنے رکھنا چاہنا. اور وہ پہلو اے ہے کہ نبی علیہ السلام دا اخلاق کیسا ہے، میرے پیغمبر علیہ السلام دی گفتار کیسی، نبی علیہ السلام دا اپنے انل سلوک کیسا، بیگانے انل میرے نبی علیہ السلام دا سلوک کیسا، دوستانل نبی علیہ السلام دی محبت کیسی، دشمنانل میرے پیغمبر علیہ السلام دا اخلاق کیسا، یہ چیز بیان کرنا چاہنا. اور مقصد یہ ہے کہ اللہ سانو بھی نبی علیہ السلام دے اخلاق تے کردار جیسا اخلاق و کردار بنان دی توفیق عطا فرما دے. کیوں جی تسی سننا چاہو گے؟ جڑے جڑے سننا چاہو گے ہاتھ کھڑے کرو. ہاں ماشاءاللہ. پھر بولو گے بھی نال انشاءاللہ. تہاڈی آواز آئے گی اتھوں تک. محمد صلی اللہ علیہ وسلم. میں بیمار ہو کے تے تہاڈی زیارت واسطے حاضر ہو گیا. تسی ماشاءاللہ ٹھیک ٹھاک ہو کے بھی نہیں بول دے پے. اللہ تانوں بولن دی توفیق عطا فرمائے. حضرات
میرے پیغمبر علیہ السلام دا اخلاق اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے سوال کیتا گیا آپ کو کہ اما جان اے دسو نبی علیہ السلام دا اخلاق کیسے؟ تے اما جان نے سوال کرن والے نو پوچھیا کیا تو قرآن نہیں پڑھیا؟ کہنے لگا جی قرآن تے پڑھے ہے۔ اما جی فرماندیاں نے کانا خلقہ القرآن، قرآن میرے پیغمبر دا اخلاق ہے جویں قرآن کہندا جاندا ہے میرے پیغمبر علیہ السلام اونج کر دے جاندے نے۔ میرے نبی دا اٹھنا، میرے پیغمبر دا بیٹھنا، میرے نبی دا سونا تے جاگنا، میرے پیغمبر دیے غمیاں اور خوشیاں، میرے پیغمبر دی تجارت، میرے پیغمبر دا لین دین، میرے پیغمبر دی سیاست، میرے نبی دا جہاد، میرے پیغمبر دی عبادت و ریاضت، الغرض کے میرے نبی دا ہر قدم اگر اٹھ دے رب دے قرآن دے مطابق اٹھ دے، اللہ دے فرمان دے مطابق اٹھ دے۔ اور میں ایک بات کیا کرنا، ساڑھے بزرگ مولانا محمد حسین شیخو پوری کہو رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، اگر کسی نے رب دا قرآن اللہ دا کلام پڑھنا، آپ مجلد قرآن کھول کے پڑھ لے، تے جے کسی نے ٹردہ پھردہ قرآن دیکھنے تے محمد الرسول اللہ دی سیرت دا مطالعہ کر لے، صلی اللہ آواز نہیں آئی، صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا ہر عمل اللہ دے قرآن دے مطابق ہے۔ حضرات آؤ میں دساں میرے پیغمبر دا اخلاق کیسے، نبی علیہ السلام دا کردار کیسے۔ میرے رب نے قسمہ اٹھا کے نبی علیہ السلام دے اخلاق دے تذکرے فرمائے نے، اور رب نے اپنے پیغمبر علیہ السلام دا دفاع فرمایا ہے۔ کافرہ نے آکھیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم انکا لمجنون، تسی تے مجنون ہو، دیوانے ہو، معاذ اللہ، العیاذ باللہ۔ اے جدو کافرہ نے اے بات آکھی تے میرے رب نے اپنے نبی دا دفاع قسمہ اٹھا کے کیتا، اور نالی میرے پیغمبر دے اخلاق دے تذکرے بھی فرما دیتے۔ آؤ ذرا سنو قرآن کی اعلان کر دے، مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ تھوڑی آواز اچھی کرے آجائے۔ میرے رب نے قسمہ کھا دیا نے، اللہ فرماندے نے نون والقلم، فرمایا مینو قلم دی قسم، اے میرے پیغمبر وما یسترون، تے جو کچھ قلم نہ لکھیا جاندہ ہے لکھن والیاں دی، یا جڑے لکھن والے نے یا جو لکھیا جاندہ ہے لکھے ہوئے دی، یا لکھن والیاں دی قسم ہے۔ ربا تو قسم اٹھا کے کی کہنا چاہنا ہے؟ فرمایا ایک کافر آندے نے کہ محمد صلی اللہ علیہ وسلم دیوانے تے مجنون ہے۔ میں رب قسمہ اٹھا کے دس رہے ہاں ما انت بنعمت ربک بمجنون، اے
میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی اپنے رب دی نعمت دے نال دیوانے تے مجنوں نہیں، تسی اپنے رب دے احسان نال دیوانے تے مجنوں نہیں۔ اللہ دیوانے تے مجنوں نہ ہون دی تو کوئی دلیل بھی اس مقام تے دیتی ہے؟ فرمایا ان لک لاجرا غیر ممنون، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے دیوانے ہوندے نے انہاں دے تے عملاں دا مول نہیں پیندا، جڑے دیوانے ہوندے نے انہاں دے تے اعمال نہیں لکھے جاندے، جڑے دیوانے ہوندے نے او تے مرفوع قلم ہوندے نے، انہاں دیاں نیکیاں تے بدیاں نہیں لکھیاں جاندیاں۔ پر اے میرے نبی جی ان لک لاجرا غیر ممنون، تہاڈا تے اجر اینا کوئے کہ قیامت تک تہاڈا اجر ختم ہی نہیں ہو سکدا، قیامت تک تہاڈے اعمال صالحہ مک ہی نہیں سکدے۔ تسی آکھو گے جی کیویں نہیں مک سکدے، جبکہ عقیدہ تے ساڈا ایوے کہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو چکے نے، آپ وفات پا چکے نے، پھر آپ دے اعمال دا سلسلہ کیویں جاری ہو ساری ہے، کیویں آپ دے اعمال دا سلسلہ ختم نہیں ہو سکدا۔ آؤ میں تھوڑی جی وضاحت دی بھی کر دیاں، اور میرے تو تواڈے پیغمبر نے مینوں اور تانوں سارے نو جیڑا دین سکھایا ہے، اللہ دے نبی نے سانو نماز سکھائی ہے، رب دے نبی نے سانو روزے سکھائے نے، اللہ دے نبی نے سانو حج سکھایا ہے، رب دے پیغمبر نے زکوٰۃ سکھائی ہے، اللہ دے نبی نے صدقہ و خیرات سکھایا ہے، رب دے پیغمبر نے سانو جہاد سکھایا ہے، اللہ دے نبی نے سانو اخلاق سکھایا ہے، رب دے پیغمبر علیہ السلام نے سانو قرآن سکھایا ہے، اپنی حدیثاں سکھائیاں نے، اور جدوں تک اس دنیا کے اندر نماز پڑھنے والے نماز پڑھتے رہیں گے، انہاں دی نماز دا اجر رب میرے نبی دے کھاتے وچ پاندا جائے گا۔ جب تک لوگ روزے رکھتے رہیں گے انہاں دے روزیاں دا اجر رب میرے نبی دے کھاتے وچ پاندا جائے گا۔ جب تک زکاتاں دیندے رہیں گے انہاں دیاں زکاتاں دا اجر اللہ میرے نبی دے کھاتے وچ پاندا جائے گا۔ جب تک لوگ حج کرتے رہیں گے انہاں دے حجاں دا اجر اللہ میرے نبی دے کھاتے وچ پاندا جائے گا۔ جب تک لوگ قرآن پڑھتے رہیں گے انہاں دی قرآن دی تلاوت دا اجر اللہ میرے نبی دے کھاتے وچ پاندا جائے گا۔ اور جب تک میرے نبی دا نام لیا جاندا رہے گا امتی درود پڑھتے رہیں گے اللہ میرے نبی دے کھاتے وچ اجر بھی پاندے جان گے اور میرے نبی دے درجے رب بلند فرماندے جان گے۔ پھر پڑھ لو محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا جڑے دیوانے ہویا کردے نے، جڑے مجنون ہویا کردے نے، انہاں دے تے عملاں دا مول ہی نہیں پیندا، انہاں دیاں نیکیاں تے بدیاں نہیں لکھیاں جاندیاں۔ پر اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ان لک لاجرا غیر ممنون، تہاڈا تے اجر اینا کوئے جڑا قیامت تک ختم ہی نہیں ہونا۔ تے اللہ اور بھی کوئی دلیل کہ میرا نبی اللہ ساڈے پیغمبر دیوانے تے مجنون نہیں، کوئی اور بھی دلیل ہے؟ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، فرمایا اے میرے نبی جی جڑے دیوانے ہوندے نے او تے لوکاں نو گالیاں نکال دے نے، جڑے دیوانے ہوندے نے او تے لوکاں دے کپڑے پھاڑ دیندے نے، جڑے دیوانے ہوندے نے او تے رائیاں جاندیاں اوتے آوازاں کس دے نے، جڑے دیوانے تے پاگل ہوندے نے او تے لوکاں تو پتھر مار دے نے، جڑے دیوانے تے مجنون ہوندے نے او تے لوکاں تے ہس دے نے، جڑے دیوانے تے مجنون ہوندے نے او تے لوکاں نو
مندے بول بول دینے لوگاں دے کپڑے پھاڑ دیندے نے پر اے میرے نبی جی تسی دیوانے نہیں اللہ دلیل کیے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے نبی جی تو آڈا تے اخلاق ہی بڑا عظیم ہے تسی بڑے عظیم اخلاق دے مالک ہو تسی بڑے اعلیٰ اخلاق دے مالک ہو تسی دیوانے تے مجنوں ہو ہی نہیں سکتے تساں لوکاں نو پتھر کی مارنے نے لوگ تانوں پتھر مار دینے تسی انہاں دیاں ہدایت دیاں دعاواں کر دے ہو تساں لوکاں نو مندہ کی بولنے لوگ تانوں مندہ بول دینے تسی انہاں دیاں ہدایت دیاں دعاواں کر دے ہو تساں لوکاں دے اتے کی حسن ہے تساں لوکاں نو تکلیف کی پہنچانی ہے لوگ تانوں تکلیفاں پہنچاندے نے تسی انہاں دیاں ہدایت دیاں دعاواں کر دے ہو وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے پیغمبر جی میں قسمہ کھا کے کہنا ماں تسی بڑے عظیم اخلاق دے مالک ہو کتنا کو اخلاق میرے پیغمبر دا عظیم ہے کتنا کو کردار میرے نبی دا عظیم ہے آؤ ذرا میرے پیغمبر دے کروں پتہ کریے اور میں یہ بات کیا کرنا حضرات اسی جی تو باہر نکلنے آنا تے اپنا آپ بنا سوار کے نکلنے آن اسی جی تو لوگاں دے سامنے آمنے آن تے لوگاں دے سامنے آکے نا اسی اپنے آپ نو بڑا مہذب بنا لینے آن بڑا تہذیب یافتہ بنا لینے آن بڑا ستھرا جا انسان بنا لینے آن مٹھیاں مٹھیاں گلاں کرنے آن بڑے طریقے سلیقے نال بات کرنے آن تاکہ لوگ سمجھن اے بندہ بڑا سلجھ ہے اے بڑا دانا ہے اے بڑا سیانہ ہے اے بڑا بہترین انسان ہے اسی لوگاں دے اندر اپنی اچھی پرسنالٹی ظاہر کرنے واسطے لوگاں دے سامنے بن ٹھن کے سونے انداز وچ میل ملاقات تے گفتگو کرنے ہاں پر جدوں اسی گھر آوندے ہاں پھر گھر آ کے سانو کسے دا ڈر نہیں ہوندا سانو کسے دا خوف نہیں ہوندا تے گھر آ کے پھر ساڈی اصلیت باہر آ جاندی ہے جو اسی ہونے ہاں او ظاہر ہو جاندا ہے کیونکہ اوتے کوئی سانو ویکھن والا باہر دا بندہ نہیں ہوندا اوتے کوئی سانو سنن والا باہر دا بندہ نہیں ہوندا اوتے یا بیگم ہوندی ہے یا بچے ہوندے نے یا کوئی بہن بھرا یا ماں باپ ہوندے نے تے گھر آ کے نا ساڈی اصلیت ظاہر ہو جاندی ہے گھر آ کے ہر بندے دا اندر باہر آ جاندا ہے پتہ لگ جاندا ہے بندہ کیویں دا ہے اسے واسطے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آپ فرماندے نے خیرکم لأہلہی وَأَنَا خیرکم لأہلی آپ فرماندے نے او لوگو تواڈے وچوں بہترین ہووے جیڑا اپنے گھر والیاں واسطے بہترین ہے جیڑا اپنی بیوی واسطے بہترین ہے جیڑا اپنے بچیاں واسطے بہترین ہے جیڑا اپنے اہل و عیال واسطے بہترین ہے جیڑا گھر دی چار دیواری دے اندر جدا اخلاق بہترین ہے جدا اخلاق تے کردار گھر دی چار دیواری دے اندر بیوی بچیاں دے سامنے بہترین ہے اوہی بندہ بہترین ہے اور آپ فرماندے نے وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي میں تواڈے وچوں اپنے گھر والیاں واسطے سب تو زیادہ بہترین ہاں میرے گھر والے میرے تو تنگ نہیں میرے گھر والے میرے تو پریشان نہیں میں کدی گھر والیاں نو گالا نہیں کڈیاں میں کدی گھر والیاں تے ہاتھ نہیں اٹھائے میں کدی گھر والیاں نو مندے بول نہیں بولے میں کدی گھر والیاں نو پچھلیاں دے تانے نہیں مارے میں کدی گھر والیاں نو غلیظ زبان استعمال نہیں کی تھی خیرکم لأہلی وَأَنَا خیرکم لأہلی پتہ لگا بندہ گھر وچ بہترین ہوئے پھر ہی انہوں بہترین سمجھا جا سکتا ہے باہر آ کے ہر بندہ اپنے آپ نو بنا پھبا کے پیش کر لیندا ہے ہن ذرا آؤ نا میرے نبی دے اخلاق دی بات آپ دے کروں ذرا پتہ کر لئیے اماں جی عائشہ صدیقہ کہو رضی اللہ ہو
جنوں پیار ہے اما جان نال گج کے کہو رضی اللہ ہو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے نبی دا اخلاق بیان کر دیاں نے میرے پیغمبر دا کردار بیان کر دیاں نے فرماندیاں نے ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا ولا سبابا ولا سخابا فی الاسواق اما جان فرماندیاں نے او دنیا جہان دیو لوگو میرے نبی دا اخلاق جاننا چاہندے ہو میرے نبی دیاں خلوتاں دا اخلاق جاننا چاہندے ہو میرے نبی دیاں جلوتاں دا اخلاق جاننا چاہندے ہو میرے نبی دیاں تنہائیاں دا اخلاق جاننا چاہندے ہو تے سنو ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا میرے نبی نے کدی بے حیائی والیاں گلاں نہیں سن کیتیاں میرے نبی نے کدی فحاشی تے مبنی گفتگو نہیں سی کیتی میرے پیغمبر نے کدی بے حیائی والیاں مجلساں اٹینڈ نہیں سن کیتیاں میرے پیغمبر نے کدی بے حیائی والیاں گلاں نہیں سن سنیاں ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا نہ میرے نبی فاحش گو فحش گو سن نہ میرے نبی فاحشن نہ میرے پیغمبر متفحشن نہ میرے نبی بے حیائی والیاں گلاں کرن والے سن نہ میرے نبی بے حیائی والیاں گلاں سنن والے سن نہ میرے پیغمبر بے حیائی والیاں مجلساں وچ بیٹھن والے سن ولا سبابا تے میرے پیغمبر گالاں بھی نہیں سن کٹ دے ولا سبابا او کاڑے دے رہن والے ہو میرے نبی دی سیرت سنن واسطے آئے ہو آؤ نا ذرا سنو آج میرا تیرا کی کردار ہے آج دو دوست آپس وچ مل دے نے نا تے اسلام نے سانو اے دسے ہے جدوں آپس وچ ملو تے کی آکھنا السلام علیکم تے دوجا کی آکھے وعلیکم السلام پر آج ساڈا حال اے ہو چکے ہے ایک دوست دوست نو مل دے انہوں وڈی سری گال کٹ کے آندے او فلانے ٹھنگنے تو کتھے سیں او اگو دو وڈی گال کٹ کے آندے او ایتھے ہی سا میں کتھے جانا سی اے سلام دعا یاراں دی ہو رہی ہے آپس وچ مل دے نے تے گالاں کٹ دے نے گھر وچ بابا ہوندے تے گالیاں کٹ دے باپ گھر وچ ہوندے تے گالیاں نکال دے بھرا گھر وچ ہوندے تے گالیاں نکال دے کوئی ماں نو گالیاں کٹ رہا ہے کوئی باپ نو گالیاں نکال رہا ہے کوئی بھراواں نو گالیاں نکال رہا ہے کوئی بہناں نو گالیاں نکال رہا ہے کوئی یاراں نو گالیاں نکال رہا ہے کوئی سنجیدگی چ گالیاں نکال رہا ہے کوئی مذاق وچ گالیاں نکال رہا ہے کوئی جناب کسے نو گالیاں کڈ رہا ہے کوئی کسے نو کڈ رہا ہے میں تے ایسے جاہل تے بے وقوف لوگ بھی ویکھے نے جڑے جانوراں نو بھی گالیاں نکال رہے نے کوئی مجھاں کسے رکھیاں نے او مجھاں نو گالیاں نکال رہے ہے جے کوئی کھوتی ریڑی تے سوار ہے او کھوتی نو گالیاں نکال رہے ہے جے کوئی سائیکل تے جا رہے ہے او دے سائیکل نو کو پرابلم ہو گئی ہے او سائیکل تے لامتاں پاندا جا رہے ہے سائیکل نو گالیاں نکالدا جا رہے ہے او جناب موٹر سائیکل نو گالیاں نکالدا جا رہے ہے او مسلمانہ تیری مسلمانی ہے تیرا عشق رسول ہے تیری محبت رسول ہے کہ جس نبی دے نام دا تو کلمہ پڑھنے جدی محبت دا دعویٰ کرنے اس نبی نے کدی کسے کافر نو بھی گال نہیں کٹی تو آج مسلمانہ نو تے اپنے گھر والیاں نو گالاں پیا کٹنے اخلاق مصطفیٰ سنو کیا ہے اما جی عائشہ بیان کر رہی ہیں کر دی بیوی ہے کر دی گل سنا رہی ہیں خلوت دی بات سنا رہی ہیں کہ جتھے بندہ آکے تے جناب اپنی اصلیت نو ظاہر کر دیندے فرماندیاں نے ولا سبابن میرے نبی نے کدی گالاں بھی نہیں سن کٹیاں تیری گل گال تو بغیر ہوندی ہوئی نہیں میرے نبی نے کدی گال کٹی ہوئی نہیں تیرا
مذاق گال تو بغیر ہوندا ہی نہیں، میرے نبی نے کدی گال کڈی ہوئی نہیں۔ تو کسے نو کچھ کہنا ہوئے تو گال تو بغیر بولدا ہی نہیں، میرے نبی نے کدی کسے نو گال کڈی ہوئی نہیں۔ ولا سبابا، میرے نبی گالاں نہیں سن کردے، ولا سخابا فی الاسواق، تے میرے نبی بازاراں وچ شور شرابے بھی نہیں سن کردے۔ آج اسا دین دے نام تے بازاراں وچ شور شرابے شروع کیتے، میرے نبی دے جناب ولادت دے نام تے، میرے نبی دے میلاد دے نام تے بازاراں شور شرابے شروع کیتے نے، پر میرے پیغمبر نے کدی بازاراں اچھی آوازاں نہیں کڈیاں، میرے نبی نے بازاراں دے اندر شور شرابہ نہیں کیتا، میرے پیغمبر نے بازاراں چ رولے نہیں پائے۔ اے اخلاق او اخلاق ہے جیڑا گھر وچوں میرے پیغمبر دیاں بیویاں دس رہیاں نے، ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا ولا سبابا ولا سخابا فی الاسواق۔ اے تے کاما جی عائشہ دی بات میں تو انو سنائی ہے نا، جو انہوں نے نبی علیہ السلام نو ویکھی ہے او بیان کیتا ہے۔ آؤ میں تو انو ایک اور بھی گل سنا دیا۔ حضرت کعب جڑے سابقہ یہودی سن، اللہ نے ہدایت دیتی ہے، میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے، تے اے اسلام قبول کرن تو بعد فرماندے نے ناجدو فی التوراۃ، اساں تورات دے اندر لکھیا پایا، اساں نبی علیہ السلام دیاں صفتاں جیڑیاں تورات وچ لکھیاں پائیاں نے نا، او صفتاں کیڑیاں نے؟ اساں پڑھیا ما بفضل ولا غلیظ ولا سخاب فی الاسواق۔ نبی علیہ السلام ترش روی نہیں سن، سخت گلاں کرن والے میرے نبی نہیں سن، زبان دے سخت نہیں سن، میرے نبی متھے تے وٹ پا کے رہن والے نہیں سن، میرے نبی ہر ویلے سخت قسم دی گفتگو کرن والے نہیں سن، میرے نبی لام تان کرن والے نہیں سن، میرے پیغمبر علیہ السلام بازاراں تے شور کرن والے نہیں۔ اے او صفتاں نے جیڑیاں حضرت کعب فرماندے نے اساں تورات وچ نبی پاک علیہ السلام دیاں پڑھیاں کہ جیڑا میرا آخری نبی آئے گا وہ ترش رو نہیں ہوئے گا، سخت دل نہیں ہوئے گا، اور لام تان کرنے والا نہیں ہوئے گا، بازاراں وچ شور شرابہ کرنے والا نہیں ہوئے گا۔ اور سیرت النبی سنن والیا، اللہ نے قرآن وچ کیا کیا میرے تواڈے لئی، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، تو آڈے لئی اللہ دے رسول دی زندگی دے اندر بہترین نمونہ ہے۔ اساں نبی پاک دی زندگی نو تو آڈے لئی کی بنا دیتا ہے؟ ذرا گج کے بولو کی بنا دیتا ہے؟ ذرا ویکھو ہاں اپنے آپ نو، اساں اس نمونے دی کاپی کنی کو اپنے آپ تے کیتی ہے؟ اساں اس نبی دا کردار اخلاق کتنا کو اپنایا ہے؟ آؤ میں دساں میرے نبی دا اخلاق کیسے ہے۔ نوجوانہ دی جوانی بڑی ہوندی ہے تگڑی، تے نوجوان سمجھتے ہیں جوانی ہیں جی مستانی ہوندی ہے، جوانی دی جناب کیا بات ہے؟ میرے نبی بھی جوان ہوئے سن، اس گل دا پتہ جے نا، میرے نبی بھی جوان ہوئے سن، اور 40 سال دی عمر بھرپور جوانی دی ہویا کر دیئے، عروج ہویا کر دے جوانی دا 40 سال دی عمر دے اندر۔ تے میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے 40 سال دی عمر دے اندر پہلی وحی عطا فرمائی ہے، رب نے پہلی بار قرآن دا مقام نازل فرمایا ہے، رب نے میرے پیغمبر نو نبوت دا اظہار 40 سال دی عمر وچ آ کے کیتا ہے۔ یہ تو میرے پیغمبر علیہ السلام بھرپور جوان ہیں، تے اللہ دے نبی علیہ السلام تے پہلی وحی اتری ہے، تے آپ گھر تشریف لے آئے ہیں، تے آپ آ کے اپنی گھر والی اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو فرماندے نے
زملونی زملونی، اج میرے تے کمبل اڑا دیو، میرے تے چادر اڑا دیو۔ نبی علیہ السلام لیٹ جاندے نے بستر تے، آپ علیہ السلام تے چادر اڑا دیتی جاندی ہے، میرے نبی علیہ السلام تے کمبل اڑا دیتا جاندہ ہے۔ تے آج کل دیاں بیگمات علی حال تے نہیں نا کہ آج کل خامد کم تو کار آوے، او آکے بیگم نو آکے میری طبیعت ذرا خراب ہے تے جناب مینو کو بستر وغیرہ کر دیو، تے او آندی ہے تو خسمانو کہاں میری اپنی بڑی خراب۔ میرے پیغمبر دیاں بیویاں ایسیاں نہیں۔ نبی علیہ السلام نو اماں جی خدیجہ نے کمبل اڑا دیتا تے کول بہ جاندیاں نے تے فرماندیاں نے اے میرے محبوب میرے سرتاج کی گلے آج ایڈا پریشان کیوں ہو، ایڈے غمگین کیوں ہو، چہرہ اتریا کیوں ہے؟ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے خدیجہ مینو اپنی جان دا خطرہ پیدا ہو گیا ہے، مینو لگ دے کدرے میں ہلاک نہ ہو جاواں، مینو ڈارے کدرے میں ضائع نہ ہو جاواں۔ آج نا انجنج میں غار حرا دے اندر اللہ دی عبادت وچ مصروف ساں کہ انجنج میرے کول ایک آن والا آیا ہے، اونے انجنج میرے نال ملاقات کیتی ہے، اونے مینو رب دا پیغام نے سرا کر کے دیتا ہے، اے منظر میں ویکھ کے آیا ہاں تے مینو اپنی جان دا ڈر پیدا ہو گیا ہے، مینو اپنی جان دا خطرہ پیدا ہو گیا ہے۔ تے اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے سونیا تسی پریشان نہ ہوو، میرا ایمان ہے اللہ توانو کدی ضائع نہیں کرے گا، رب توانو ذلیل نہیں کرے گا۔ خدیجہ تو اے بات کس بنیاد تے کہہ رہی ہیں، کیڑی گل دا تینو یقین ہے جڑا تو اے بات کہہ رہی ہیں؟ فرماندیاں نے سونیا تواڈے اندر کچھ ایسیاں صفتاں نے جدے اندر او صفتاں ہون میرا ایمان رب نو ضائع نہیں کردا، اللہ نو ذلیل نہیں جے کردا۔ اے کیڑیاں صفتاں نے؟ ہن ذرا صفتاں انگلیاں تے گن لیا جے۔ اماں جی خدیجہ نے 5 صفتاں میرے پیغمبر علیہ السلام دیاں بیان فرمائیاں نے، صحیح البخاری دی روایت ہے۔ فرماندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری السیف وتعین علی نوائب الحق۔ اما جان فرماندیاں نے سونیا تواڈے اندر 5 چیزاں نے، کیڑیاں کیڑیاں؟ فرمایا انک لتصل الرحم، تسی صلہ رحمیاں کرن والے ہو، تسی رشتیاں نو جوڑن والے ہو، تسی لوگاں نو آپس وچ ملان والے ہو، تسی ٹوٹیاں نو جوڑن والے ہو، تسی پراواں نو جوڑن والے ہو، تسی بہناں تے پراواں نو آپس وچ ملان والے ہو، تسی نکھڑیاں نو آپس وچ جوڑن والے ہو، تسی نفرتاں کرن والیاں نو ایک دوجے نال محبتاں کرنا سکھان والے ہو۔ انک لتصل الرحم، اے محبوب جی تسی تے صلہ رحمیاں کرن والے ہو، تسی رشتیاں نو جوڑن والے ہو۔ وتحمل الکلا، تسی تے کمزوراں دے بوجھ اپنے کندیاں تے اٹھان والے ہو۔ وتکسب المعدوم، جڑے کما نہیں سکدے تسی انہاں نو کما کے کھلان والے ہو۔ وتقری الضیف، جڑے مہمان تواڈے کول اوندے نے تسی مہماناں دیاں میزبانیاں کرن والے ہو۔ وتعین علی نوائب الحق، تسی حق والیاں دے نال کھلون والے ہو، تسی حق والیاں دا ساتھ دین والے ہو۔ آپ 5 صفتاں نے تواڈے اندر، تسی رشتیاں نو جوڑ دے ہو، تسی کمزوراں دا بوجھ اپنے کندیاں تے اٹھان دے ہو، جڑے کما نہیں سکدے تسی انہاں نو کما کے کھلان دے ہو، تسی مہماناں دیاں میزبانیاں کر دے ہو، تسی حق والیاں دا ساتھ دین دے ہو، حق والیاں دے نال کھلو جان دے ہو۔ اور جدے اندر اے 5 صفتاں ہون محبوب جی میرا ایمان ہے رب نو کدی ضائع نہیں کریا کرتا۔ حضرات
اے میرے نبی دی جوانی دا کردار ہے، میرے نبی دی جوانی دا اخلاق ہے۔ آپ اس وقت بھرپور جوان سن جدو اما جی خدیجہ نے میرے نبی نو دسیا کہ تواڈے اندر اے صفتاں نے، توانو اللہ ذلیل نہیں کرے گا، رب ضائع نہیں کرے گا۔ ہن آؤ ذرا تھوڑا جا موازنہ کریے، ہاں میرے نبی جوانی دے اندر صلہ رحمیاں کرن والے، اسی جوانیاں دے اندر رشتیاں نو تروڑن والے، میرے نبی رشتیاں نو جوڑن والے، اسی مرن جین مکان والے، میرے نبی رشتیاں نو جوڑن والے، اسی ایک دوجے نال قطع تعلقیاں کرن والے، میرے نبی رشتیاں نو جوڑن والے، اسی ایک دوجے نال مرن جین مکان والے۔ او میرے کر نہ وڑے، میں او دے کر نہیں جانا، او میری منجی نو ہاتھ نہ لائے، میں مر جاں تے میرے جنازے چ نہ آئے، میں او دے جنازے تے نہیں جانا، میں او دی شادی تے نہیں جانا، او میری شادی تے نہ آئے، میرا او دے نال کوئی تعلق نہیں، او دا میرے نال کوئی تعلق نہیں۔ میں تے جی مرنا جینا مکا چھڑے ہے، اندے جی میں تے ملن والا ورقہ ہی پاڑ چھڑے ہے، تے دو جان دے جے تو پاڑ چھڑے ہے تے میں پاڑ کے ساڑ چھڑے ہے۔ انہاں دوواں نو پوچھو تسی کون ہو؟ عاشق رسول۔ کنوں مندے ہو؟ مدینے والی سرکار نو۔ کدے نال محبت کر دے ہو؟ آمنہ دے لال نال۔ کنی کو محبت کر دے ہو؟ حرمت رسول پر جان بھی قربان ہے۔ تو یار سکے پرانو کیوں چھڑ دیتے؟ او چھڑو جی، یہ تسی کیڑی گالے شروع کر لگے ہو؟ اور سکی پہن کیوں چھڑ دیتی ہے؟ اور چھڑو جی، یہ تسی کیڑا قصہ چھڑے لگے ہو؟ اور رشتے کیوں تروڑ لے جے؟ اور چھڑو جی، یہ گل کیڑی کرن لگے ہو؟ کیوں اس گل دا نبی دی محبت نال کوئی تعلق نہیں، اس گل دا نبی دی سیرت نال کوئی تعلق نہیں، اس گل دا نبی دے کردار نال کوئی تعلق نہیں۔ میرا نبی رشتے جوڑن والا، اج دا مسلمان عاشق رسول رشتے توڑن والا۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، تو آڈے واسطے اللہ دے رسول دی زندگی بہترین نمونہ۔ اور پھر میں چونکہ لوکاں نال میل ملاقات رہندا ہے، پتہ لگدا رہندا ہے، اے جی ساڈا تے جی مرنا جینا مکا ہے، میں کیا مکایا کیوں جے ہویا کی؟ اے بس چھڑو بڑیاں لمیاں چوڑیاں گلاں نے، اور لمیاں چوڑیاں جدو شروع کری دیاں نے نا تے پیچھو نتیجہ نکل دے، اے ساڑھے ویاہ تے آیا سی، انہیں 1000 سلامی پائی، اساں انہوں بلایا، انہیں بھی 1000 ہی سلامی پائی، انہیں کار دا کار پورا کر چھڑیا، اس واسطے ہم رنجین مکا چھڑیا۔ جوانہ نو شاید میری گل دی سمجھ نہ آئی ہے، بابیاں نو فٹ بیٹھی ہے، انہیں سلامی دے اور چڑھا نہیں کیتا، کردہ کر پورا کر گیا، لہذا آسان ورقائی پار چھڑیا، پرت کے نہیں بلانا۔ 1000 روپے پیچھے سکے پرانو چھڑ دینا ہے، گیٹھ زمین پیچھے سکیاں پہنا چھڑ دینا ہے، چاند ٹگیاں دی خاطر وراثت دے مال دی خاطر پہنا نو چھڑ دینا ہے، پراواں نو تو چھڑ دینا ہے۔ اور تو مسلمان ہے، تو محب رسول ہے، تو عاشق مصطفیٰ ہے، تو جوان ہے، جب میرے نبی بھی تے جوان سن، میرے نبی دی جوانی دا اخلاق کیا ہے، میرے نبی دی جوانی دا کردار کیا ہے،
انک لتصل الرحیم، میرے نبی صلہ رحمیاں کرن والے، وتحمل الکلا، میرے پیغمبر کمزوراں دے بوجھ اٹھان والے، اج دا مسلمان لوکاں تے بوجھ پان والا، میرے پیغمبر وتکسب المعدوم، میرے نبی جڑے کما نہیں سکدے انہاں نو کما کے کھلان والے، اج دا مسلمان لوکاں دے منہاں چوں کھو کے کھان والا، میرے پیغمبر مہماناں دیاں میزبانیاں کرن والے، اج دا مسلمان مہماناں دے آیا متھے تے وٹ پان والا، میرے پیغمبر حق والیاں دے نال کھلون والے، اج دا مسلمان آندا ہے ادھر کو چلو جدھر کی ہوا ہو، جیڑا پاسا پارا ہوے تسی بھی اس پاسے ہو جاؤ، جیڑی سیڈ وزنی ہوے تسی بھی اتل ہو جاؤ، جنہاں نال جی چوکھے ہون تسی بھی انہاں نال رل جاؤ، جتھے دیگ بریانی دی پکی ہوے تسی بھی اوتھے ووٹ پا دیو، جڑے چاواں چوکھیاں پیان تسی بھی انہوں سلام کریا کرو، اور میرا نبی حق والے پاویں ماڑے ہون کمزور ہون، میرا نبی حق والے نال کھلون والا، تو پارے پاسے ویکھ کے تے انہاں دیاں سائیڈاں مارن والا، تیرا میرے نبی نال رشتہ کی جڑ گیا؟ تیرا میرے نبی نال تعلق کی جڑ گیا؟ اے سیرت مصطفیٰ ہے، اخلاق مصطفیٰ ہے، کردار مصطفیٰ ہے، اور میرے نبی نے اپنے نال بھی جوڑے تے بیگانیاں نال بھی حسن سلوک کیتا، میرے نبی نے سجنا نال بھی کیتا، دشمنا نال بھی کیتا حسن سلوک، اور میرے نبی نے جیہو جے اخلاق دشمنا نال ورتے ہیں نا، اسی اج اوہو جے اخلاق اپنے سکے رشتیاں دے نال نہیں جو ورتے، میرے نبی نے دشمنا نال جویں دا اخلاق ورتے ہیں، کیویں دا اخلاق سی میرے نبی دا، ایویں نہیں، میرے رب نے قسماں کھا دیاں، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میرے نبی دا اخلاق بڑا عظیم ہے، قسمہ کھا کے رب نے آکھے ہے اللہ تیرے نبی دا کنہ کو عظیم اخلاق ہے، فرمایا میرے نبی دی سیرت دا ذرا مطالعہ کرو نا، سیدنا ابو ہریرہ کہو رضی اللہ ہو، اچھی آنکھو رضی اللہ ہو تعالیٰ عنہ، میرے پیغمبر علیہ السلام دے صحابین ہے، اللہ دے نبی مدینہ المنورہ دے اندر نے، تے ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر علیہ السلام دے کول آئے نے، بڑے پریشان نے، غم زدہ نے، چہرہ اترے ہے، تے میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ کی گل ہے، آج تو ایڈا پریشان کیوں ہے، آج تیرا چہرہ نہ اتریا کیوں ہے؟ فرماندے نے محبوب جی آج میں اپنی ماں نو توحید دی دعوت دیتی ہے، آج میں اپنی ماں نو اسلام دی دعوت دیتی ہے، میری ماں کافرہ تے مشرکہ ہے، آج میں آکھیا میں اماں تمہیں میرے نبی دا کلمہ پڑھ لے، تمہیں کہہ دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تے اللہ دے نبی انہیں منہ میں بڑا مندہ بولے ہے، تو انہوں میں بڑا مندہ بولی ہے، اللہ دے نبی منوں بھی انہیں برا بلا آکھے ہے، تو انہوں بھی انہیں برا بلا آکھے ہے، اللہ دے نبی منوں بھی انہیں گالیاں دیتیاں نے، تو انہوں بھی انہیں گالیاں دیتیاں نے، تے اللہ دے نبی میرے کو برداشت نہیں آیا، میں پریشان ہو کے کروں باہر نکل آیا ہاں، تے تو آڈے کل آ گیا، اے ابو ہریرہ پھر ان کی آندے نے محبوب جی انج کرو نا آج میری ماں دی ہدایت دی دعائی فرما چھڑو، کیوں جی تو انہوں کوئی گالاں کڑ کے آکھے کہ لو جی ہدایت دی دعا کرو تسی کرو گے؟ تو انہوں کوئی مندہ بول کے آکھے لو جی ساڑی ہدایت دی دعا کرو تسی آکھو گے تیری ہدایت دی دعا کرنا پہلا تینوں سدھے دے کر لما پھر ہدایت دی دعا بھی کر لینا، میرا تیرا اخلاق ہے، اسی آنے ایٹ دا جواب پتھر نل دے آنگے، کوئی ایک گال کٹے گا 10 کٹاں گے، کوئی ایک چپیڑ مارے گا 10 ماراں گے، ایک دا جواب پتھر نل دیاں گے، تو میرے پیغمبر علیہ السلام دا اخلاق کیسے ہے؟ میرے نبی دا کردار کیسے ہے؟
ابو ہریرہ فرماندے نے سونیا میری ماں دی ہدایت دی دعا فرما چھڑو تے اللہ دے پیغمبر علیہ السلام نے متھے تے وٹ نہیں پایا، میرے پیغمبر علیہ السلام نے گناہ نہیں کی تھی۔ آپ فرماندے نے اللہم اہد ام ابی ہریرہ، عرش مالیا ابو ہریرہ دی مانو ہدایت عطا فرما دے، اللہ ابو ہریرہ دی مانو اسلام دی سمجھ عطا فرما دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے صحیح مسلم میں واقعہ موجود ہے، فرماندے نے میں دعا کروا لئی تے میں واپس اپنے کروا آیا، میں کیا میں جا کے ویکھاں اللہ دے نبی دی دعا کتنی جلدی قبول ہوندی ہے، تے میں جدوں اپنے دروازے تے آیا دروازہ اندروں بند ہے تے برتناں دے کھڑکن دی تے پانی دے ڈگن دی آواز آ رہی ہے، تے میں دروازے تے دستک دیتی تے اندروں ماں دے بولن دی آواز ہوندی ہے، جدوں میں گیا سا اودوں گالاں پہ کٹ دی سی، مندہ پہ بول دی سی، برا پلا کہہ رہی سی، تے ہن جدوں میں آیا تے لہجہ بڑا نرم ہے، بڑے نرم لہجے نال آندی ہے ابو ہریرہ ٹھہر جا میں غسل بھی کرنی ہاں، غسل کر کے دروازہ کھولنی ہاں۔ ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالی عنہ تھوڑی دیر گزری ہے تے ماں نے نالے کنڈا کھولے ہے، نالے دروازہ پہ کھول دیے تے نالے کلمہ پڑھ رہی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آئی میرے نبی دا اخلاق، میرا نبی گالاں سن کے بھی ہدایت دیاں دعاواں کردا رہیا، میرا پیغمبر برے بول سن کے بھی ہدایت دیاں دعاواں کردا رہیا، میرا نبی ظلم و ستم سہ کے بھی ہدایت دیاں دعاواں کردا رہیا، تے اج میرا تیرا کی حال ہے؟ اسی گل گل نال گالیاں نکالنے ہاں، گل گل نال مندہ بول بولنے ہاں، گل گل نال برا بھلا کہنے ہاں، گل گل نال لان تان کرنے ہاں۔ اے میرے نبی دا اخلاق نہیں جیڑا آج دے عاشق نے اخلاق اپنایا ہے، میرے نبی دا اخلاق ہے وے ایویں نہیں میرے رب نے قسماں کھا دیاں نور والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ میرے نبی دا اخلاق کیسے ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آج لوگ آندے نے مولوی جی کیہو جیاں گلاں کر دے ہو، تسی آندے ہو صلح کر لئیے، تسی آندے ہو معافی تلافی کر لئیے، تانوں کی پتا ساڈے نال کی کچھ بیتے ہے؟ کیوں جی کوئی بندہ کسی دی صلح کروانا چاہے نا اگو اے جواب مل جانا او تانوں کی پتا ساڈے نال کی کچھ بنی ہے، کی کچھ بیتے ہے؟ مولوی جی تسی کی جانو؟ ہائے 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 تے میرے نبی نال کی کچھ بیتی ہے کو پتا ہے جے؟ میرے نبی مکے دے اندر نے 2.5 سال شیب ابی طالب وچ میرے نبی نو قید کر دیتا گیا، میرے نبی تک پانی پین والا نہیں پہنچن دیتا جاندا، میرے نبی نو کھان واسطے جوّاں دا آٹا نہیں دیتا جاندا، میرے نبی تک کھجوراں نہیں پہنچیاں دین دیتیاں جاندیاں۔ صحابہ فرماندے نے اسی شیب ابی طالب دے اندر چمڑے نچوڑ نچوڑ کے پانی دے قطرے کٹ کے اپنا حلق تر کرنے سا، اسی شیب ابی طالب دے اندر کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے اپنا حلق تر کرنے سا، اسی شیب ابی طالب دے اندر سا، ماما دیاں چھاتیاں چو دودھ ختم ہو گیا، بچے بلک دے سن روندے سن، نہ ماما کل کھان واسطے کوئی شے سی، نہ بچے
بچیاں کول کھان واسطے پین واسطے دودھ موجود سی. اس عالم وچ 2.5 سال میرے نبی شیب ابی طالب دے اندر قید رہنے. اور میرے نبی تے کیڑا ظلم ہے جڑا مکے والیاں نہیں کیتا. میرے نبی دی پک دیاں ہانڈیاں چ گندگیاں نہ سٹیاں. میرے نبی دے گھر دے دروازے اگے کنڈے نہ نے کھلارے. میرے پیغمبر دے گل وچ کپڑے پا کے وٹ دے کے قتل کرم دے پروگرام نہ بنائے کوششاں کیتیاں. میرے پیغمبر سجدے جاندے نے اونٹاں دیاں پریاں اوجریاں لیا کے میرے نبی تے رکھ دیندے نے. میرے پیغمبر دے قتل دے منصوبے بنائے. 100 بندے نے ننگیاں تلواراں لے کے میرے نبی دے گھر نو گھیرا پایا. اج محمد نو قتل کر دینا ہے, اج محمد نو زندہ نہیں چھڑنا. جب میرے نبی مکیوں نکلے تے اعلان کر دیتا جاندا ہے 100 سرخ اونٹ دیتے جان گے جڑا محمد دا سر لے کے آئے گا صلی اللہ علیہ وسلم, تے جڑا نال ابو بکر دا بھی سر لے کے آئے گا. 200 سرخ اونٹ دیتے جان گے. اے ظلم میرے نبی تے کیتے گئے, اے ستم میرے نبی تے کیتے گئے. مجنو میرے نبی نو آکھیا گیا, محمد نام سی, مزمم کہہ کے بلایا گیا. میرے نبی نو جادوگر آکھیا گیا, میرے نبی نو کاہن آکھیا گیا. میرے نبی تے وٹے مارے گئے, میرے نبی نو لہو لہان کیتا گیا طائف دی وادی دے اندر. میرے پیغمبر نو ستایا گیا ہے. میرے نبی دی زینب دے جنیزہ مار کے حمل ضائع کر دیتا گیا ہے. میرے پیغمبر دے صحابہ نو 2 ٹکڑے کر دیتا گیا ہے. میرے نبی دی صحابیات تے ظلم و ستم ڈھائے گئے. میرے نبی دے بلال نو تتیاں ریتاں تے کسیٹیا گیا ہے. میرے پیغمبر دے یاراں نو ستایا گیا ہے. کیڑا ظلم ہے جیڑا میرے نبی تے نہیں ڈھایا گیا؟ ذرا غور کر, تیریاں نے تیرے تے چوکھے ظلم کیتے نے کہ مکے والیاں میرے نبی تے چوکھے ظلم کیتے سن. تو آنے مولوی جی تو آنو کی پتا میرے نال کی بیتی, تسی آندے ہو صلح کر لے, کیویں صلح کر لا؟ میرے نبی اس حالت وچ مکیوں نکلے, مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ اتھوں رزق دیاں ٹھیریاں. کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں. بید اللہ کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں. اللہ نو معلوم ہے یہ بات تقدیر دی, چوک وسے دی ڈٹھی جگاں دے پیر دی. چاندہ سی دل تھے پردہ نمازہ میں, لوکاں دی کنی پندہ نیک آوازہ میں, رب دے اگے کردہ نیک نیازہ میں. پر نہیں اولاد تیری نیک خمیر دی, چوک وسیندی ڈٹھی. اس عالم دے اندر ظلم و ستم برداشت کر دیا. میرے پیغمبر علیہ السلام مکیوں نکلے نے, آپ مدینے تے اندر پہنچے نے, اور مدینے پہنچ کے بھی میرے نبی نو سخ دا سا نہیں لین دیتا گیا. کدرے بدر دی لڑائی, کدرے احد دی جنگ, 70 صحابہ احد وچ میرے نبی دے شہید ہوئے, دھند میرے نبی دے جناب شہید ہوئے, چہرہ تے کندھا میرے نبی دا زخمی ہویا. آپ زخمی ہو کے گڑے اندر گر گئے. میرے پیغمبر نو احد دے میدان وچ بھی کافراں ستایا, بدر دے میدان وچ بھی پریشان کیتا. کدرے خندق دی لڑائی, کدرے جناب خیبر دی لڑائی, کدرے کوئی معاملہ, کدرے کوئی معاملہ. نہ مکے وچ سخ دا سا میرے نبی نو اینا لین دیتا ہے, نہ مدینے آ کے میرے نبی نو چین نال اینا بیٹھن دیتا ہے. اینا ظلم کیتا, اینے ستم کیتے. پھر ایک وقت آیا, اللہ نے فرمایا سونیا جیڑیاں خواباں تسی ویکھ رہے ہو میں تواڈیاں خواباں سچیاں کر دین لگا ہاں. لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون. سونیا میں تواڈیاں
خواباں سچیاں کرن لگا تسی اپنے یاراں نو کٹھیاں کرو تے بیت اللہ مکے دی طرف تسی سفر شروع کر دیو اللہ کیوں فرمایا جڑے مکے وچوں 8 سال پہلا تانوں اینا کڈیا سی اج او مکہ میں واپس تانوں کرن لگا وا 18 سالاں بعد میرے نبی مکے واپس آئے 10,000 دا لشکر لے کے آئے کنے ہزار دا سارے نہیں بولے کنے ہزار دا کنے سالاں چ 8 سالاں چ 10,000 جان نثار میرے نبی دے نال نے جڑے اشارہ ابرو تے جان قربان کرن واسطے تیار نے 8 سالاں چ 10,000 جان باز تیار ہو گئے ولا کیویں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم جیڑا میرے نبی کو لا کے بہ گیا اٹھن جو گا رہا ہی نہیں تے ساڑا کی اخلاق ہے جیڑا ایک واری بہ جائے پرد کے بہنا پسند آندھا چھڑ دفعہ کر ہو بھی کو وہ دے کول کی لین جانا ہی آئی میرا اخلاق اے میرے نبی دا اخلاق تو آنا مولوی جی کمیں معاف کرتے ہیں کمیں صلح کر لواں تو انو کی پتا میرے نال کی کچھ گزری ہے اب میرے نبی نال ویکھ کی کچھ گزرے ہے آج 8 سالاں بعد میرے نبی واپس آ رہے ہیں تے مکے جے داخل ہون لگے نے نا آپ نے لشکر نو روک لیا فرمایا ٹھہر جاؤ جی اللہ دے نبی فرمایا جیڑا اگے لگ کے نس جائے انہوں نہیں مارنا جیڑا تھلے بہ جائے انہوں بھی نہیں مارنا جیڑا اپنے گھر بڑھ کے بوا بند کر لے انہوں بھی نہیں مارنا جڑا ابو سفیان دے کر رضی اللہ تعالی عنہ دے کر پناہ للہ انہوں بھی نہیں مارنا تے سونے مارنا کنوں ہے آکھنا کنوں ہے چلو مکے سے داخل ہو جاؤ داخل ہوئے اگے کوئی آیا ہی نہیں رکاوٹ آئی ہی نہیں میرے پیغمبر بیت اللہ چلے گئے بیت اللہ نو جا کے میرے نبی نے بتاں تو پاک کیتا سیڑھیاں تے میرے نبی باہر آ کے کھلو گئے بیت اللہ دی او دو سیڑھیاں ہے سن سیڑھیاں تے میرے نبی کھلو گئے تے میرے نبی اللہ دا شکر ادا کر رہے ہیں اللہ تیرا شکر ہے تو وعدے پورے کر دیتے نے تو آج میری مدد کی تھی سارے لشکر ہٹا کے منو غلبہ عطا فرما دیتے تے سامنے مکے والیاں دی تقریباً 2000 تعداد ہے یہ سارے سامنے موجود نے ویکھن آئے نے محمد ساڑے خداوانو تروڑ دے بیا ویکھیے والا اے خدا محمد دی کیڑی شے خراب کر دینے کیونکہ عقیدہ جو ایسی یہ بابے لتاں پن چھڑ دینے اے بابے باواں پن چھڑ دینے جینا دی قبر تو مسواک لائیے تے لتاں باواں پن چھڑ دینے ویکھیے ساڑے خدا کمیں اپنا دفاع کر دینے سارے مکے والے موجود نے تے میرے پیغمبر علیہ السلام سیڑھیاں تے کھلوتے نے ہن ایمان نال دسو او جڑے مکے والے سامنے موجود سن میرے نبی نو انہاں دے ظلم یاد سن کے نہیں میرے نبی نو انہاں دے ستم یاد سن کے نہیں انہاں دیاں مخالفتاں انہاں دے پروگرام قتل دے منصوبے سارا کچھ یاد سی نا تے میرے پیغمبر فرماندے نے مکے والے ہو اج میرے کو کس سلوک دی امید رکھ دے ہو آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم انت کریم ابن کریم تسی سخیاں دی لڑی وچوں ہو تسی بھی سخی تواڈا باپ بھی سخی تواڈا دادا بھی سخی تسی سخیاں دی لڑی وچوں ہو اسی تواڈے کولوں اوہی امید رکھنے ہاں جو یوسف علیہ السلام دے پراواں نے یوسف علیہ السلام کولوں امید رکھی سی تے میرے پیغمبر فرماندے نے او مکے والیو انتم الطلقاء لا تسریب علیکم اليوم جاؤ میں تانوں سارے نو آزاد کر دیتا اج تہاڈا کوئی مواخذہ نہیں ہوئے گا میں تانوں انجی معاف کر دیتا جویں یوسف علیہ السلام نے اپنے پراواں نو معاف کر دیتا ہن جدوں میرے نبی نے عام معافی دا اعلان فرمایا تے سارے مکے والے کی پڑھ دے نے آمدن اشہد اللہ الہ پڑھ لو الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میرے نبی نے نہیں آکھیا
او میں کیویں تانوں معاف کر دیاں تہاڈیاں ایک ایک زیادتی مینوں یاد ہے میں کیویں تانوں معاف کر دیاں تہاڈا ایک ایک ظلم مینوں یاد ہے میں کیویں تانوں معاف کر دیاں تہاڈے ایک ایک جرم مینوں یاد نے میرے نبی نے نہیں آکھیا فرمایا جاؤ تسی میرے کولو جو امید لے کے آئے ہو میں او دے مطابق تانوں ساریاں نوں معاف کیتا نتیجہ نکلیا جڑے میرے نبی دے جان دے دشمن سن کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میرے نبی دے دیوانے تے پروانے بن گئے اسے لئی میرے رب نے قسمہ کھادیاں نے نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظيم آج ایتھے میرے نال ایک وعدہ کرو ہاں آج تو بعد اسی بھی نبی علیہ السلام دا اخلاق اپناواں گے کسے نو گال ذرا وعدہ کرو ہاتھ کھڑا کر کے تھوڑے کو وعدہ لینا کسے نو گال کر دیو وعدہ بولو کہ صرف ہاتھی کھڑے کرنا ہے آکھو انشاءاللہ گالا نہیں کڈا گے لانتاں نہیں پاواں گے تان نہیں کران گے لوکاں نو برا بلا نہیں آکھاں گے رشتے نہیں تروڑاں گے بلکہ رشتیاں نو جوڑاں گے تے آج اے بھی ایتھوں عہد کر کے جاؤ جی میں نبی نے ساریاں دے قصور معاف کیتے اسی بھی ساریاں دیاں غلطیاں معاف کر کے آج راتی صلح کر کے سوواں گے کہو انشاءاللہ کرو گے صلح اور جیڑا نہ مرنے جینے مکائے جے چھڑ دیو یار مکا دیو رولے اے زمینہ ایتھے ہی رہ جانیاں جے پیسے ایتھے ہی رہ جانے جے جائیداداں ایتھے ہی رہ جانیاں جے ایک گھر مکان بنگلے ایتھے ہی رہ جانے جے نال تو آڈے اعمال جانے جے آؤ آج رات صلح کر کے سومو ہو سکتا ہے سویرے میرے تو آڈے چو کنے اٹھنا ہے تے کنے نہیں اٹھنا اپنے معاملات سدھے کر کے سومو اپنے نبی دے اخلاق نو اپناؤ میرے نبی دے کردار نو اپناؤ تائیں فائدہ ہوئے گا سیرت النبی دے جلسے کروان دا بھی اور سیرت النبی سنن تے سنان دا بھی اللہ مینو تو انو عمل دی توفیق عطا فرمائے میں تھوڑا جا مریضا بولیا نہیں میرے کو جاندہ میں معذرت چاہیے سی لیکن ساتھی کہنے لگے ضرور ہونا ہے میں حاضر ہو گیا جنہ کو سبق سنایا گیا سنایا دعا کرو اللہ قبول فرمائے اور اللہ میرے سمیت تمام بیمارہ نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے السلام علیکم ورحمت اللہ جزاک اللہ اللہم زد فزد یقیناً پروفیسر حضرت مولانا عدیل احمد گرجاکی صاحب انہاں دے سر تے ہن وی پٹی سر دا پریٹ ہویا ہے انی طبیعت خراب ہونے کے باوجود بھی انہاں نے 1 گھنٹہ 5 منٹ بیان کیتا ہے ایہو جے ہیریاں دی قدر کریا کرو اللہ پاک ایسے عالمہ دے نال پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے اور دعا گو بھی ہاں اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک لا باعث طہور انشاءاللہ اللہ شیخ محترم حضرت مولانا پروفیسر عدیل احمد گرجاکی صاحب نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اور اللہ انہوں اپنے حفظ و ایمان چ رکھے